آپ دیاں شفقتاں اور آبدہ اے جو جس کے مطلب امام احمد رضا نے فرما وہ حبیب پیارا وجود کرے سر بسر ارے تجھے کھائے تپے سکر تیرے دل میں کس سے بخار. ان کی کرم نوازیاں تو دیکھو, ان کی مہربانیاں تو دیکھو, ان کی نوازشات. سبحان اللہ. آقے دو جہاں رب دی بارگاہ حاضر ہوئے کدوں؟ سبحان اللہ. معراج دی رات تے اس رات تے پہلے ایک اور رات یہی کہ رب نے فرمایا جبریل جاؤ میرا محبوب آرام فرمائے, میرا رسول آرام فرمان, تے جا کے میرے حبیب نو مکہ پاک دی وادی چ لے آؤ تاکہ حضور اپنی میرا محبوب اپنی اکھاں نال اپنی امت دے اعمال تک گنے, اپنی اکھاں نال اپنی امت دے بولو نا اعمال ایسی جو کچھ کردے ہیں سارے نبی ویکھ رہے ہیں. ذرا خیال کیتا کرو تاکہ سارے نبی دا دل نہ دکھی ہوئے, وہ کم ہی نہ کریے جس کم دے کرنے تے سارا نبی ناراض ہوئے. اگر حضور ناراض ہو گئے تو پھر کیا رب راضی ہوگا؟ نہیں. خیال کیتا کرو وہ اپنی اکھ اس دی حفاظت, اپنے ہاتھ اے دی حفاظت, اپنے قدم اے دی حفاظت, اپنی زبان اے دی حفاظت. زبان تو اے دی گل نہ ہوئے کہ جس دا دل دکھی ہوئے, اگر او دا دل دکھی ہو گیا تو سرکار خود دکھی ہو جائے. خیال نال جو حضور دی شان قرآن پہ آنا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. حضور تو مومنہ تے بڑی مہربان ہے نا, انہوں دی ذرجی تکلیف ہی حضور برداشت نہیں کر سکتے. سرکار جدو مکہ پاک دی وادی تشریف لے تے ویکھا اپنی امت دے اعمال نو, جبریل میری امت اے کرتوت میری امت دے, اے اعمال میری امت دے, اے بد عملیاں میرے امت دیاں, جی اصلہ تو آلے امت دیاں. فرمایا اللہ دی بارگاہ جد کیتی یا اللہ اے میری امت دی اعمال انہاں دی بخشش نہ کوئی راہ, انہاں دی بخش دی کوئی گل, انہاں دے نجات دا کوئی طریقہ. رب نے فرمایا حبیب میرے محبوب ہے تیری امت ہے نا, تے اس امت دی نجات دا دار و مدار رات تیرے قیام تے ہے, رات تیرے قیام تے. سنیو اگر تسی تیائی حصہ قیام کرسو نا تے تواڈی امت دا تیائی حصہ بخشا ویسی, تیائی حصہ. اگر ادھی رات قیام کرسو تو پھر بولو نا بھائی کچالو ذرا بولو ادھی امت تے سنیو اگر چاندے ساری امت پھر ساری رات قیام. آپ نے کی دیالت تیائی نہیں ادھی نمت ساری امت دی بخشش, تیائی نہیں ادھی نہیں ساری امت دی بخشش. تے ہون سبحان اللہ. آقا دو جہاں نے اپنا بستر مبارک اپنے حجرہ پاک دندر رکھ دیتا, مکہ پاک دی بستی دینے حضور لوگوں اللہ دی طرح بولیں دے کہ رات قیام ساڑھے آقا دا. یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. حضور قیامت, اور حضور اتنا قیامت کہ آپ دے پاؤں مبارک تے ورم آ گئے. حضور دے پاؤں نازک پاؤں, حضور کسی پتھر تے پاؤں رکھو نہ آنا تو وہ پتھر موم ہو جاندے ہیں تاکہ حضور دے قدمہ نو تکلیف نہ ہوئے. ویک آج بھی ترکی دے جس کے اندر تبرکات موجود ہیں, اب حضور تشریف لے گئے, آپ نے فرمایا اپنی اکھاں نہ تکیں, اور آج بھی مسجد بادشاہی مسجد میں بھی اپنی اکھاں نہ تکیں. وہ تبرکات جتے حضور دے قدم بار لگے وہ ایسا محسوس ہونا کہ یہ کوئی منہ میں رکھی, وہ پتھر ہی منہ میں رکھنا, سخت سرخ رنگ دا پتھر ہے, سخت پتھر ہے. تے حضور قدم رکھنا تو پتھر بھی نرم ہو جاندے, تے حضور دے قدمہ تے ورم آ گئے. اپنی امت دی بخشش دی خاطر ساری رات قیام. آج سانو نمازاں بھی یاد نہیں ہے,
ذرا خیال تو کرو بھائی سانو نماز پڑھنے کا ٹائم ہی نہیں اساں وقت نہیں ملتا کی کریے جی بڑی مصروفیت ہے اس ایسی مصروفیت میں پھر کی کریے کہ سانو نماز ہی یاد نہیں نہ خیال کرو حضور فرما نماز میری اکھاں دی ٹھنڈک ہے آج مسجداں خالی ہو گئی ہیں تو حضرت جی ہوری اپنے کھیتاں وچ زمیناں وچ اپنے کاروبار وچ اتنے گم حی علی الصلاۃ دی آواز آندی تے لیکن ہوش ہی نہیں گئی خیال کر سنگیا اسا مرنا تے اساں قبر چ حضور دا دیدار ہی ہونا تے کہ منہ لے کے وسیے اساں اس کیڑا چہرہ لے کے اساں حضور دی بارگاہ کی عرض کرساں سونے تواڈے سیمتی ہے عرض کی تھی یا اللہ میں تہائی نہیں ادھی نہیں ساری امت دی بخش حضور قیامت ورما کے ہون رب نے فرمایا نا یا ایھا المزمل قم اللیل الا قلیل سونیا ساری رات نہ قیام کیتا کرو ساری رات قیام نہ کیتا کرو تواڈے قیام وچ تواڈے قدماں نوں پاؤں نوں تکلیف ہو رہی تو میں بھی تواڈا محب ہونا سونیا تسی میرے محبوب ہونا میں بھی تواڈا محب ہوں تو میں بھی چیز نہیں کہ سونے تو آڑے پاؤں میں تکلیف ہوئے برادرانی زفاکار ایک دن حضور اسی طرح رات بھر عبادت اکھ لگی حضور دی تیرا فرمایا جبریل جا میرے حبیب نو میرے آسمانہ دی بلندیت لے آ میرا رسول اپنی امت دے فکرے ہما وقت آنسو بہندے رہندے میرے محبوب اپنی امت دی فکرے ہمیشہ گھبرانے آؤ میرے حبیب نو میرے آسمانات لے آؤ میرے رحمتان دے خزانے بکھاؤ حضور اپنی بارگاہ حاضر ہوئے رب نے پوچھا سونو کی چاہ گیا امتیو ذرا غور کرو تو حضور نے عرض کی تھی سونیا میرے ربا میں اپنی امت دی بخشش رب فرمایا اتنی بخش دیتی ہے کہ سونے اور یا اللہ اپنی امت دی بخشش فرمایا اتنی اور بخش دیتی تو بعض علماء پر لکھتے ہیں کہ 600 یا 700 بار رب نے پوچھا کہ پہلا وار یہ ہو جاتا پھر رب نے پتہ نہیں ہے کہ ہر بار محبوب نے عرض کرنی تو رب نے فرمایا محبوب اسا ایک حصہ ہون تو آڑے آنکھیں تے بخش دیتا ہے تو آڑے آنکھیں تے فرمایا کہ کل قیامت دار 2 حصے تو آڑے آنکھیں تے بخش اس لیے میرے امام احمد رضا فرمایا فقط اتنی غرض ہے ان ایقاد بزم معاشر سے کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی اللہ رب العزت ساڑھے بھائی محمد فیض محمد نو اللہ تعالیٰ اور برکت عطا فرمائے انہوں نے بچے نے زندگی دلا فرمائے انہوں نے بھائیوں نے زندگی دلا فرمائے انہوں نے خاندان اللہ تے کرم فرمائے سو جتنے بھی حضور دے غلام حاضر سب تے کرم ہوئے اللہ رب العزت سب دی حاضری اپنی بار قبول و منظور فرمائے واخر دعوانا